ملک ایسے نہیں بن سکتا کہ جناب وزیر بھی عیاشیاں کرے، مشیر بھی عیاشیاں کرے، بیرو کرے سی اتو لے کے تھلے تک، جب تک کسے دفتر چلے جاؤ فائل نو پہیے نہ لاؤ، پہیے دا مطلب پیسہ نہ دیو تے فائل اگلے دفتر دے دوسرے کمرے چ نہیں جاندی۔ اس طرح ملک کا چلنا ہے۔ ملک چلانا چاہتے ہو تو پھر حضرت عمر دی سیرت پڑھو۔ ہاں صدیق اکبر نے 2 سال کیڑے کیڑے حالات بن گئے۔ عبداللہ بن مسعود فرماندے ہیں اللہ دی قسم ہے جدوں رسول اللہ ظاہری دنیا تشریف لے گیا جی صدیق نہ ہوندے تو کسی نے بچنا ہی کوئی نہیں سی۔ گلاں کرتے ہو جو بیٹھ کے 4 بندے ہر بندہ اٹھ کے بک بک کرتا، جب پوچھو صحابہ دیاں سیرتاں تے صورتاں، کیوں جی سمندراں وچ جائے میں جا گھوڑے پائے، اگر رومی ویکھن لگا تو مجانی آ گئے، یہ تو جھلے آ گئے، یہ تو پاگل آ گئے۔ سانو لبیک والے لوگ کہتے ہیں پاگل ہیں، اسی اللہ دا شکر ادا کرنے ہاں صدیاں بعد لوگ سانو پاگل تو کیا نہ کرنا۔ عیاشیاں نال پیسے مکدے ہیں، ٹکر کھان نال پیسے نہیں مکدے، پکی گل۔ رب ٹکر ہر بندے نو دیندا، عیاشیاں دے پیسے نہیں دیندا۔ میں گل انہاں وال مولویاں تے پیراں دی کیتی، گلاں صحابہ دیاں کرنیاں تے پھر صحابہ جنگ تیر چلن تے اکثر صحابہ دی اکھاں وچ جا لگن تے نابینے ہو جان۔ اس دن دا نا ہی بن گیا جس دن صحابہ نابینے ہو گئے۔ بڈھے صحابی ابو ایوب انصاری میزبان رسول مدینہ پاک تو چل کے بڑھاپے چ قسطنطنیہ آج بھی مزار موجود ہے۔ انہوں نے نہیں سی پتا کہ رسول اللہ دے پڑوس وچ جتھے رسول اللہ دی مبارک اونٹنی بیٹھی سی اتھی ایک یادگار بنا دیندے تے انہاں دی نسلاں بھی پیسے کھانے سن، کیوں جی ٹکٹ لا دیندے ایتھے رسول اللہ دی مبارک اونٹنی میرے گھر دے اس ایرے بیٹھی سی۔ انہوں نے پتہ سی کہ جنہاں محبوبہ دی اونٹنی بیٹھی سی نا وہ یہی چاہتے ہیں کہ میرے دین دا کام کرو، اپنی شخصیات نہ بناؤ، اپنے ارد گرد لوگوں مت گھماؤ کہ حضرت صاحب بڑے پہنچے ہوئے۔ فرمایا اسی سانو کون جاندا سی، کیوں جی حضرت عمر پہاڑاں کول کھڑے ہو کے فرمایا نہیں عمر تے وہی عمر ہے جہدے کول 6 اٹھنا ہے قابو آندے، تے آج عمر 36 لاکھ مربع میل تے حکومت کر رہا ہے، حضور دی وجہ ہے اور کی دی وجہ ہے۔ آج ہر بندہ چاہتا میرے ارد گرد لوگ گھومن مینوں منن، دین دے نام تے لوگ 2 نمبریاں پیسے بڑے بڑے فراڈ اپنے چہرے بدل کے۔ نبی علیہ السلام نے فرمایا بیس العبد عبد یختل الدنیا بالدین، فرمایا بدترین ہے وہ انسان جس نے دین کے لبادے میں لوگوں کو دھوکہ دیا۔ یہ حضور کا اپنا فرمان۔ آج لوگوں نے دھوکے دیتے، لوگ تو اینا تو لوگوں جنت چلے جانا ہے بھاج کے، یہ تو کہن گے حضور انہاں مولویاں کو پوچھو، انہاں پیراں کو پوچھو، انہاں نذرانے منگے اسی دیتے، انہاں 11ویں دے پیسے منگے اسی دیتے، انہاں 12ویں شریف دے پیسے منگے ایسا دیتے، انہاں کو پوچھو اے ناموس رسالت دی جدوں انہاں گل کیتی یہ آپو اندر وڑ گئے جیلاں، پھر اسائیاں بات کیتی۔ ہاں